الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى وبارک وسلم علیہ کثیرا کثیرا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وأوحینا إلی أم موسیٰ أن أرضعیہ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 4 شعبان المعظم سن 1442 ہجری بمطابق 19 مارچ سن 2021 عورت بہن کی حیثیت سے اس عنوان نال اج دا خطبہ جمعۃ المبارک انشاءاللہ الرحمن عنوان رہے گا اللہ ذوالجلال والاکرام مالک العلام نے عورت نو اے عزت اے شرف اے مقام عطا فرمایا ہے کہ جدو اے عورت بیوی بنتی ہے تو اپنے خامد دے گھر دی عزت اور غیرت بن جاتی ہے، جدو اے بیٹی بنتی ہے تو اپنے باپ دی دستار بن جاتی ہے۔ اس طرح جدو اے عورت ماں بنتی ہے تو اللہ ذوالجلال والاکرام مقام رفیع اے عطا فرماندا ہے کہ اللہ جنت دے قدماں دے نیچے رکھ دیندا ہے۔ اے نعمتاں عورت نے اللہ کو منگیاں نہیں، اللہ نے خود عورت نو دتیاں نے۔ اگر خامد جیسا گھنا سایہ اللہ نے بیوی نو عطا کیتا ہے تے اے بیوی دی ڈیمانڈ نہیں بلکہ اے دی فطرت ہے اور اللہ نے خود عطا کیتا ہے بغیر منگن تو۔ اگر کوئی عورت بیٹی ہے تو اینے باپ نہیں منگیا بلکہ باپ نے اینو منگ کے لیا ہے۔ اللہ نے اپنی مرضی نال اینو باپ دا سایہ دیتا ہے۔
اسی طرح دیگر رشتے معلوم ہوتا ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے جو رشتے اس عورت نو مطلوب سن جسمانی طور تے یا روحانی طور تے اللہ نے بغیر منگن تو اس عورت نو عطا کیتے۔ یہ مطلب ہے کہ عورت اللہ ذوالجلال والاکرام دی مرضی دے مطابق اگر چلے گی تو آرام دے اندر سکون دے اندر رہے گی۔ اے نعرہ لگانا کہ جسم میرا تے مرضی بھی میری، تو جدو اللہ ذوالجلال والاکرام نے اینو شتر بے مہار چھڑ دیتا نا، بے یار و مددگار چھڑ دیتا، اپنی رحمت والا ہاتھ ایدے سر تو کھچ لیا، تے جدو اپنی مرضی کرن لگے گی تو پھر ذلت اور رسوائی دا سامنا کرنا پائے گا۔ پھر نتیجہ یہ نکلے گا کہ 2 روپے والی چیز بھی دکان تو لو گے تے اتے تصویر عورت دی ہوئے گی۔ تسی کوئی چیز ایسی چیز کہ جس دا عورت نال تعلق نہیں، کوئی ایسی چیز خریدو گے اس چیز دے ریپر دے اتے پیکنگ دے اتے تصویر عورت دی بنی۔ سائیکل خرید لو، موٹر سائیکل خرید لو، کوئی ایسی چیز، تو اللہ ذوالجلال والاکرام مردانو عورتانو اپنی حدود رہ کے جو اللہ نے مقرر کیتیاں نے زندگی بسر کرن دی توفیق بخشے۔ تو بہن ایک بڑا پیار تے محبت والا رشتہ اللہ ذوالجلال والاکرام نے بنایا ہے۔ مکے والیاں دے اندر ظہور مصطفیٰ تو پہلے، اعلان نبوت مصطفیٰ تو پہلے جو برائیاں سن، انہاں وچ ایک برائی اے سی کہ بھیناں نو بیٹیاں نو وراثت تو جائیداد تو محروم رکھیا جاندہ سی، انہاں دا کوئی حصہ نہیں سی سمجھا جاندہ۔ لیکن جدو اسلام آیا، صاحب اسلام پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ورود مسعود ہویا تو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اعلان فرما دیتا، بخاری شریف دی حدیث ہے کہ لوگوں تسی جبرن اپنی بہن دا حق یا اپنی بیٹی دا حق بیٹیاں نو دیندے ہو، ہے بیٹی دا لیکن تسی جبرن معاف کروا کے بیٹیاں نو دیندے ہو، ہے وہ حق بہناں دا لیکن پراؤ تسی جبری طور تے ظلمن اس حق نو غصب کر لیندے ہو، بہناں نو نہیں دیندے۔ میرے پیغمبر سونے نے فرمایا او بندہ انج سمجھے جی میں کسے حرام کام دا ارتکاب کر رہے۔ لیکن آج باپ اور ماں اے دوویں تیرامی اس جرم دے اندر مبتلا نے، اپنی بیٹیاں نو بلا کے کہیں دینے کہ بیٹیو پرا تواڈے تانوں ملدے رہن گے، ساڈے مرن تو بعد تواڈے واسطے پیکیاں دا بوہا بند نہیں ہوئے گا، تسی انج کرو کہ انہاں نو معاف کر دے، انہاں دے تے ٹوٹے نے نا، کما نہیں سکدے تے تسی انہاں نو معاف کر دے۔ تے او بھی اس لالچ نو کہ ساڈا پیو ایس گٹھے بیچارہ منجی ڈا کے سوندا سی، اسی اس گٹھ نو ویکھن واسطے آونیاں وا، تے ساڈی ماں ایس چار پائی تے ایس پلنگ تے آرام کر دی سی، اسی او کمرہ او بستر ویکھن واسطے ہن پیکا تے نہیں چھڑ دینا، وہ بھی بیچاریاں بات دلے نہ خواستہ کہہ دیندیاں نے جا تینوں معاف کیتا۔ ہن حالت اے اپنے گھر مرغے چرغے کھا رہا ہے، بٹیرے اڈا رہا ہے اپنے بیوی بچیاں سمیت، اور او جدے کولو حق معاف کرایا سو
وہ اپنے بیچاری 2 دن 3 دن دے فاقے نال مجبور ہے۔ اللہ اکبر۔ تو کتنا پیار اور محبت والا رشتہ ہے بہن اور بھرا دا۔ قرآن کریم دا جو مقام میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے، یہ اندر 2 بہن بھراواں دا تذکرہ ہے۔ ایک موسیٰ علیہ السلام اور ایک اونا دی بہن۔ مفسرین نے اس بی بی دا نام بھی مریم لکھا ہے۔ کی نام ہے؟ لیکن ذہن نشین فرما لینا، اے او مریم نہیں جو عیسیٰ علیہ السلام دی والدہ سی، اے اور مریم ہے۔ موسیٰ اور عیسیٰ علیہ السلام دوہاں دا درمیانی فاصلہ کئی 100 سال تے محیط ہے۔ اس واسطے عیسیٰ جو مریم ہے او ہو رہے تے موسیٰ دی بہن مریم ہو رہے۔ تو اللہ ذوالجلال والاکرام نے گل انج کر کے شروع فرمائی کہ فرعون دے دور حکومت دے اندر فرعون نے خواب دیکھیا کہ میری حکومت میری بادشاہی نو کچھ خطرات لاحق نے۔ اٹھ کے نے اپنے دور دے اپنے درباریاں نجومیاں نو بلایا تے کہیں دا بھی گالے وے مینوں اے خواب آیا ہے تے انہاں دسیا بھی گالے وے فرعون صاحب جی، اے جڑا فرعون ہے نا، فرعون تے دا نام تاں سی نا کہ بڑا صفاق سی، بڑا ظالم سی، بدماش قسم دا سی، اس واسطے اینو فرعون کہیں دے نے۔ قرآن نے بھی آکھیا ہے اے دا اصل نام سی ولید بن مصعب، ولید بن مصعب، میم صاد عین بے۔ اس فرعون نے اپنے درباریاں نو پوچھیا تے انہاں دسیا بھی گالے وے پا فرعون کہ تیری دور حکومت دے اندر ایک ایسا بچہ پیدا ہوئے گا، ایک ایسا وجود جنم لوے گا جیڑا تیری بادشاہی نو توڑ کے رکھ دے وے۔ ہون اینے جو سکیم چلائی، جو ٹرینڈ چلایا، رواج دیتا جس چیز نو اس وقت، وہ یہ سی کہ بنی اسرائیل دے اندر جس خاتون دے کر بچہ پیدا ہوئے، اس بچے نو پیدا ہوندیاں ساری پہلے نمبر تے قتل کر دیو تے دوسرے نمبر تے آ کے میرے دربار وچ رپورٹ لکھاؤ کہ فلانی بی بی دے گھر بچہ پیدا ہوا۔ جدو بچے پیدا ہون لگ پے، قتل ہون لگ پے، پیدا ہویا قتل ہویا، پیدا ہویا قتل ہویا، فرعون دے سامنے لوکی گئے جناب گالے وے کہ ساڑیاں محنتاں، ساڑیاں مزدوریاں، ساڑے کاروبار ٹھپ ہو گئے نے، بچے ماری آؤ گے تو ساڑے کاروبار تے مزدوریاں کون کرے گا، نالے ساڑیاں تیاں جوان نے، اسی رشتے کتھے کران گے۔ ہونے نے ایک ہور سکیم چلائی وئی، 1 سال بچے مارو تے 1 سال زندہ رہن دیو۔ ادھر سکیم ہے نقلی رب دی، 2 نمبر رب دی تے اتے سکیم ہے اصل رب دی۔ فرمایا جس سال بچیاں نو مارن دا سال ہے نا، اسے سال میں اپنا موسیٰ کلنا ہے۔ موسیٰ علیہ السلام پیدا ہوئے۔ ہن ماں دے دل دے اندر ایک خیال ہے کہ میرے سامنے میرا بچہ ذبح کر دیتا جائے گا، قتل کر دیتا جائے گا، تے میں اس خدشے تو بچن واسطے کی کراں۔ ہن اللہ ذوالجلال والاکرام دا قرآن بولیا ہے، سورۃ القصص 20 پارہ ہے، 7ویں آیت شروع ہو رہی ہے سورت دی۔
وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ سبحان اللہ. فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ. سبحان اللہ. اللہ کہندا ایسا موسیٰ دی ماں وال وحی کیتی. سبحان اللہ. کی کیتا؟ موسیٰ دی ماں نبی نہیں. بولو موسیٰ دی ماں نبی نہیں. اللہ کہندا ایسا وحی کیتی. وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ اسا موسیٰ دی ماں وال وحی کیتی. اللہ موسیٰ دی ماں نبی نہیں تو ساں وحی کیویں کیتی؟ اللہ کہندا قرآن دا ایک ہور مقام پڑھ لو، میریاں بے نیازیاں دا تانوں آپ ہی پتہ لگ جائے گا. وَأَوْحَىٰ رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ. اللہ کہندا ایسا وحی کیتی شہد دی مکھی وال. کدے وال؟ لو موسیٰ دی ماں دا تسی آندے ہو نبی نہیں تے آ نبی جے. اللہ اکبر. وَأَوْحَىٰ رَبُّكَ إِلَى النَّحْلِ اللہ کہندا شہد دی مکھی وال میں وحی کیتی. اس وحی دا مطلب اے نہیں کہ شہد دی مکھی کول جبریل آیا. شہد دی مکھی دے دل وچ اللہ کہندا میں گل آپے پائی. اے میری وحی دی ایک قسم ہے، میں دل وچ گل پا دینا. اسی طرح جویں شہد دی مکھی دے دل وچ گل پائی، اسی طرح میں ام موسیٰ دے دل وچ بھی گل پا دیتی. وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ نی موسیٰ دی اماں اپنے پتر نو دودھ پیا. اللہ سونیا دودھ تے میں پیاواں گی. اللہ تو میرے سینے میں جدو دودھ اتارے آئیے دے واسطے وے پھر میں نو دودھ ضرور پیاواں گی. پر اللہ گل لے وے میرے سامنے فرعونی کارندے آؤں گے، فرعونی جلاد آ جان گے، میرے بیٹے نو کھو کے لے جان گے یا میرے اکھی ویدے ہی قتل کر دیں گے. اللہ کہندا فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ. سبحان اللہ. اللہ اکبر. فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ. اللہ کہندا ہے جدو تم خوف محسوس کریں گی، جدو تینوں کو خطرہ لگے گا، فَأَلْقِيهِ فِي الْيَمِّ انہوں ایک صندوق وچ پا دیں. صندوق وچ پا کے سنے صندوق دریا چ روڑ دیں، پانی چ بہا دیں. اللہ سونے ایک دشمن کو بچے گا، دوسرے دشمن دے قابو آ جائے گا. کدی پانی تو بھی لوگ بچے نے، کدی پانی وچوں بھی کوئی زندہ سلامت واپس آیا ہے. اللہ فرما دے نے تو پریشان نہ ہوئی، لا تخافی ولا تحزنی، نہ ڈری تے نہ غم کری. اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ تو روڑ دیں اسی موڑ دیاں گے. اللہ اکبر. تو روڑ دیں اسی. اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ
اسی اینو تیرے وال لوٹاواں گے، اسی اینو تیرے وال موڑاں گے۔ پر اے موسیٰ دی اماں ایک گل ذہن وچ رکھی، جدو اسی تیرے کولوں کھڑاں گے، جدو تو اینو نہر وچ سٹیں گی اودو تے موسیٰ ہوئے گا، پر جدو تیرے کول واپس آئے گا وَجَائِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ اے موسیٰ دی اماں جدو جائے گا موسیٰ جائے گا، جدو واپس آوے گا نبی ہوئے گا۔ اللہ اکبر، روڑ دیتا۔ اللہ اکبر۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہندا ہے کہ موسیٰ نو جدو روڑیا نا صندوق وچ پا کے دریاج سٹیا، تے ہن موسیٰ نے موسیٰ علیہ السلام دی بہن نو مریم نو ایک ترغیب دیتی، ایک ترکیب دسی، اے میری بیٹی مریم اے صندوق جدر جدر جاندہ ہے نا تو اے دے پیچھے پیچھے چلی جا، جا کے ویکھ اے صندوق جاندہ کتھے وے، پہنچ دا کتھے وے، جا کے رک دا کتھے وے، اے دا سٹاپ کتھے ہوندہ ہے، اے دی بریک کتھے لگ دی ہے، تو جا کے ویکھی۔ اللہ اکبر کبیرہ۔ موسیٰ علیہ السلام دی بہن نال جا رہی ہے، جدر جدر صندوق جاندہ ہے ادھر ادھر مریم جاندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ صندوق جاندہ جاندہ چلدا چلدا سدھا فرعون دے محل دے اندر، آسیہ فرعون دی بیوی رضی اللہ تعالی عنہا اپنیاں سہیلیاں دے نال اپنے باغ دے اندر چہل پہل کر رہی ہے، پھر رہی ہے، اپنے ذرا موسم دا نظارہ لے رہی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ بی بی آسیہ دیاں نظراں پئیاں، او صندوق رڑدا رڑدا ساڈے محل دے اندر آ گیا ہے، اپنیاں سہیلیاں نو، اپنیاں نوکرانیاں نو، اپنیاں وزیراں تے مشیراں نو کہندی ہے نی اے صندوق تے ویکھو، نی اینو کڈو تے صحیح، نی اینو کھولو تے صحیح، نیے دے وچ ویکھو ہے کیے۔ اللہ اکبر کبیرہ۔ جدو صندوق ویکھیا ایدیاں نوکرانیاں نے صندوق کڈیا، پھر اس صندوق نو کھولیا تے ویکھیا صندوق وچ چن نکل آیا ہے۔ کیوں بھئی نبی نالو سونا کوئی ہو سکتا ہے؟ بولو تے صحیح۔ کوئی اس وقت دا بندہ جس وقت کوئی بھی نبی موجود ہوئے، کوئی نبی نالو حسین ہو سکتا؟ اللہ اکبر۔ مفسرین نے لکھا ہے موسیٰ پیغمبر صندوق وچ لیٹے انگوٹھا پہ چوس دے۔ اللہ اکبر۔ جدو فرعون دی بیوی نے بچے نو کڈایا تے بیوی اگے ہی بے اولاد ہے۔ بولو فرعون بے اولاد ہے، بولو فرعون، سارے بولو فرعون۔ اوے نقلی رب بے اولاد ہے، رب بنن والا آپ اوتر نخطر۔ اللہ اکبر۔ اولاد ہی کوئی نہیں۔ ہن جدو بی بی آسیہ نے اے ویکھیا چن نالوں سونا بچہ آیا بھی ساڈے محل دے اندر ہے، ہن ڈائریکٹ فرعون نال مخاطب ہوئی۔ اللہ دا قرآن کہندا ہے وَقَالَتِ امْرَأَتُ فِرْعَوْنَ قُرَّةُ عَيْنٍ لِّي وَلَكَ قالت امرأة فرعون قرة عين لي ولك لا تقتلوه عسى أن ينفعنا أو نتخذه ولدا وهم لا يشعرون۔ اللہ اکبر۔ ہی کہیں دیئے فرعون دی بیوی بولی، قرآن کہیں دے قالت کہیں دیئے امرات فرعون، فرعون دی بیوی کی کہیں دیئے قرۃ عین لی ولک، وے ویخ وے اللہ نے تیریاں تے میریاں اکھاں دی ٹھنڈک کھل دیتی ہے۔
قرۃ عین لی، اے میریاں اکھاں دی ٹھنڈک والک تے تیریاں اکھاں دی ٹھنڈک، لا تقتلوہ وینو قتل نہیں کرنا، اے آندی اے نو قتل کرنا نہیں، اللہ کہندا فکر نہ کر میں ہون دینا ہی نہیں۔ کیوں سمجھ آ رہی ہے کہ نہیں؟ اے آندی اے قتل کرنا نہیں، تے اللہ کی آندا ہے تو گھبرا نہ میں ہون دینا ہی، میں قتل نہیں ہون دینا، میں رب کعبہ ہویا۔ اللہ اکبر، لا تقتلوہ، انہوں قتل نہیں کرنا، عسیٰ ینفعنا او نتخذہ ولدا وہم لا یشعرون، ہو سکتا ہے عسیٰ ینفعنا، وے فرعون ہو سکتا ہے منڈا سانو کوئی فائدہ دے وے، اتو آواز ہوندی ہوئے گی نی آسیہ نی فرعون نو پاویں فائدہ دے وے نہ دے وے، نی ایک ویلا آوے گا تو اس منڈے دی فرما بردار ہو کے اللہ دیاں جنتاں دی وارث بن جائیں گی۔ بلکہ بعض محدثین نے تے اے بھی گل لکھی ہے کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پہلی بیوی ساڈی اماں جان سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ جو دنیا تو رخصت ہون لگی آنا تے میرے پیغمبر فرماندے نے خدیجہ تو جاندے ہی جنت جانا ہے تے جا کے اپنی سوکن نو میرا سلام آکھی، اپنی سوکن نو میرا۔ اماں جی حیران، یا رسول اللہ پہلا نکاح تہاڈا میرے نال، میری زندگی جو تساں ہور نکاح بھی کوئی نہیں کیتا، تے او میری کیڑی سوکن ہے جڑی آ بھی گئی تے آ کے مر بھی گئی تے جنت ٹر بھی گئی۔ اللہ اکبر۔ ہن میرے مصطفیٰ بولے، فرمایا خدیجہ جیڑی آسیہ ہے نا فرعون دی بیوی، اللہ اونوں جنت وچ میری بیوی بنن دا شرف عطا فرمائے گا۔ سچی گل ہو گئی نا بی بی آسیہ دی، عسیٰ ان ینفعنا، ہو سکتا ہے سانو کوئی فائدہ دے وے، نفع دے وے۔ آسیہ نو تے نفع دیتا نا، اور جنت دی وارث بن گئی، یہ دے نال ود نفع کی ہے، شہیدہ بن گئی، شہادت دی موت مل گئی، یہ دے نال ود کے نفع کی۔ عسیٰ ان ینفعنا، یا سانو کوئی نفع دے وے گا، او نتخذہ ولدا، تے یا اسی اینو پتر بنا لینے ہاں۔ عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا، یا اسی اینو پتر بنا لینے ہاں، وہم لا یشعرون۔ ادھروں اے ترکیباں ہو رہی نے، ادھروں اللہ فرماندا ہے وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا إِنْ كَادَتْ لَتُبْدِي بِهِ لَوْلَا أَن رَّبَطْنَا عَلَىٰ قَلْبِهَا لِتَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ۔ اللہ کہیدہ ادھروں اسا موسیٰ دے دل نو تھم لیا، موسیٰ دی اماں دے دل نو تھم لیا، مضبوط کر دیتا۔ اللہ کہیدہ لولا اربتنا علی قلبہا، جے اسی موسیٰ دی ماں دے دل نو مضبوط نہ کر دے، او آپ ہی لوکاں نو دس دی پھر دی وے لوکو میں اپنے پیر تے آپ کوہاڑی مار بیٹھی جے۔ اللہ کہیندہ خود لوکاں نو دس دی پھر دی، جے اسی موسیٰ دی ماں دے دل نو مضبوط نہ کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ ادھروں ہن بی بی آسیہ نے
دائیاں نو بلانا شروع کر دیتا ہے. کوئی دائی آوے تے آکے اس موسیٰ نو دودھ پلاوے. اللہ اکبر کبیرہ. موسیٰ دی ماں نے پچھے موسیٰ دی بہن مریم نو کلیا سی. مریم سارا منظر کھڑی ہو کے ویکھ رہی ہے. اللہ اکبر کبیرہ. ایک دائی آندی ہے آکے موسیٰ نو چم دیئے, آکے پیار کر دیئے, لاڈ کر دیئے, دودھ پلانا چاندی ہے, پر موسیٰ دودھ پیندے ہی نہیں. پھر دوسری دائی آندی ہے, پھر تیسری دائی آندی ہے. اللہ اکبر کبیرہ. قرآن کہتا ہے وَقَالَتْ لِأُخْتِهِ قُصِّيهِ فَبَصُرَتْ بِهِ عَنْ جُنُبٍ وَهُمْ لَا يَشْعُرُونَ. اللہ اکبر کبیرہ. ہن موسیٰ علیہ السلام دی بہن بولی تے کی کہندی ہے. اللہ اکبر کبیرہ. اللہ دا قرآن کہندا ہے وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ. اساں ساریاں دودھ پلان والیاں دا دودھ موسیٰ تے حرام کر دیتا ہے. یہ سمجھو نا پین لگ دے نے تے اللہ والو جبریل آ جاندہ ہے, آ کے موسیٰ دا منہ پھیر دا. موسیٰ نہ پینی. دوسری دا پین لگے پھر منہ پھیر دیتا, نا موسیٰ نہیں پینا. تیسری دا پین لگے, نا موسیٰ نہیں پینا. اللہ کیوں نہیں پینا؟ فرمایا جے اینا دا دودھ تو پی لیا تے کوٹ اسحاق والیاں نے میرے وعدیاں تے یقین نہیں کرنا. جے تو اینا دا دودھ پی لیا کوٹ والیاں نے میرے وعدے نہیں مننے, میرے وعدیاں تے یقین نہیں کرنا. حرمنا علیہ المراضع من قبلو. اسا ساریاں پہلیاں دائیاں دا دودھ پلان والیاں دا دودھ موسیٰ تے حرام کر دیتا ہے. اللہ اکبر کبیرہ. ہن بہن بولی, مریم بولی تے کی کہندی ہے قالت حل ادلکم علی اہل بیت حل ادلکم علی اہل بیت یکفلونہ لکم وہم لہ ناصحون. موسیٰ دی بہن بولی کہندی ہے حل ادلکم علی اہل بیت. وے گھر والے او اے موسیٰ دی, اے فرعون دی بیوی, اے فرعون دی بیوی دی او نوکرانی او وزیرنی او. اللہ اکبر. حل ادلکم علی اہل بیت. جے تسی آکھو تے ایک اہل بیت دی میں تانوں دس پاواں. جے تسی آکھو ایک بی بی میں تانوں دسنیاں نی اینیاں نے جو دودھ پیایا ہے ایک میری بھی ازما لو. اللہ اکبر کبیرہ. وَهُمْ لَهُ نَاصِحُونَ. اللہ اکبر کبیرہ. ہن موسیٰ علیہ السلام دی بہن جڑی ہے اے اپنے گھر وچ جاندی ہے. ویکھو اپنے ویر دا کنا خیال ہے, آپ سارا کھیڈ رچایا ہے. اللہ اکبر کبیرہ. کسے طریقے میرا ویر میرے گھر آ جائے, میری آنکھاں تو دور نہ ہوئے, میں اپنی اکھیں ویکھاں میری جمن والی ماں میرے ویر نو دودھ پیا رہی ہے. اپنے ویر نال کنیاں محبتاں نے. اللہ اکبر کبیرہ. گھر جا کے کہندی ہے نی اماں نی تینوں مبارکاں ہون, نی میرے ویر نو بڑیاں دائیاں نے دودھ پلان دیاں کوششاں کیتیاں نے, میرا ویر پیندا نہیں ہو. چل تیرا میرا ویر تیرے دودھ دا انتظار کر رہا ہے. اللہ اکبر. المختصر موسیٰ علیہ السلام دے او جناب کہن لگی ماں موسیٰ دی وہی گل لے وے اونا نو جا کے کہہ
کہ میں ਇੱਥੇ ਆ ਕੇ ਦੁੱਧ ਨਹੀਂ ਪਿਆਣਾ, ਮੇਰੇ ਹੋਰ ਵੀ ਬੱਚੇ ਬੁੱਚੇ ਨੇ, ਮੈਂ ਸਾਂਭਣਾ ਪਾਲਣਾ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਹੋਰ ਵੀ ਬੜੀ ਮਸਰੂਫੀਅਤ ਹੈ, ਮੈਂ ਇੱਥੇ ਆ ਕੇ ਦੁੱਧ ਨਹੀਂ ਪਿਆ ਸਕਦੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਆਸੀਆ ਕਹਿਣ ਲੱਗੀ ਅੱਛਾ ਬੱਚੀਏ, ਜੇ ਉਹ ਦਾਈ ਇੱਥੇ ਆ ਕੇ ਦੁੱਧ ਨਹੀਂ ਪਿਆ ਸਕਦੀ ਤੇ ਚੱਲ ਅਸੀਂ ਮੂਸਾ ਨੂੰ ਉੱਥੇ ਲੈ ਜਾਂਦੇ ਹਾਂ। ਮੂਸਾ ਅਲੈਹਿਸਲਾਮ ਨੂੰ ਚੁੱਕਿਆ, ਉੱਥੇ ਲੈ ਗਈ। ਮੂਸਾ ਅਲੈਹਿਸਲਾਮ ਦੀ ਮਾਂ ਨੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਦੁੱਧ ਪਿਲਾਇਆ। ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਵਲ ਇਕਰਾਮ ਦਾ ਵਾਅਦਾ ਪੂਰਾ ਹੋ ਗਿਆ। ਐ ਆਸੀਆ, ਐ ਮੂਸਾ ਦੀ ਅੰਮਾ, ਤੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ, पुत्र तेरा होवेगा, आएगा तेरी गोद दे अंदर, पलेगा तेरे कोलों, पर तनख्वाह तेनू शाही खजाने चो मिलेगी। अल्लाहु अकबर कबीरा। तो ये मूसा अलैहिस्सलाम दी भैन है जिसका कुरान करीम ने तारफ करवाया है। आओ ज़रा एक होर मैं तुहाडी मुलाकात करवावां। एक हमशीरा है, ये सहाबी ने, इन्हां दा नाम है हज़रत जाबर बिन अब्दुल्ला रज़ी अल्लाह ताला अन्हो। अल्लाहु अकबर। इन्हां दा बाप फौत हो गया है ते जदों बाप फौत होया है ते इस जाबर बिन अब्दुल्ला दियां 9 भैणां ने ते अजे जाबर दी शादी भी नहीं हुई। अल्लाहु अकबर। एक दफ़ा काफ़ी दिनों तो बाद मस्जिद नबवी दे अंदर आए। आप फरमाते ने ओए जाबर शादी ते नहीं हो कर लई, बड़े दिन हो गए ने मस्जिद दे अंदर नहीं आया। जी या रसूल अल्लाह बिल्कुल मैं शादी कर लई है। आप फरमाते ने जाबर ए दस कमारी औरत नाल कीती आ कि बेवा या मुतलका नाल कीती आ? या रसूल अल्लाह मैं बेवा नाल शादी कीती है। फरमाया की गल है, बाकरा नाल कमारी नाल शादी क्यों नहीं हो कीती? जाबर कहंदा या रसूल अल्लाह मेरे अब्बा जी फौत हो गए ने, मेरियां 9 भैणां ने, मैं बेवा औरत नाल इस वास्ते शादी कीती है ताकि मेरियां भैणां दी तरबियत सही कर सके। बेवा यानी पहले ओदी शादी हुई सी, ओनू घर चलाण दा वल सी, घर दे जियां दे मिजाज तो वो वाकिफ सी और वो जानती सी कि किस तरह के मिजाज दियाँ लड़कियां होण, उन्हां दी किस तरीके नाल तरबियत करनी है। मैं अपनियां भैणां दी तरबियत की खातर, अल्लाह अकबर, या रसूल अल्लाह मैं ते अपनी भैणां दी तरबियत की खातर बेवा औरत नाल शादी कीती है। अल्लाह अकबर। अपने जिंदगी दी ऐशो इशरत कुर्बान कीती अपनियां भैणां दी तरबियत वास्ते। और मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा 3 भैणां दी सही तरबियत करदा है, उन्हां दी तालीम दा इंतज़ाम करदा है, फिर अच्छी जगह ते उन्हां दी शादी कर देंदा है। जिवें हत्थां दियां 2 उंगलियां कट्ठियां ने, इंज ओ बंदा जन्नत च मेरे नाल होवेगा। ते सहाबी ने पूछा या रसूल अल्लाह जिदियां 2 होण, जिदियां 2 भैणां होण, मेरे सोने नबी ने फरमाया जेड़े जिदियां 2 भैणां होण ओदे वास्ते भी ये होई खुशखबरी है, वो मेरे नाल जन्नत दे अंदर होवेगा। सहाबी कहंदा अगो एक भैन दे बारे मैं पुछया नहीं, जे मैं पुछ लैंदा ते मैनू यकीन सी अल्लाह दे नबी ने एक भैन वाले वास्ते भी ये होई बशारत देनी सी। की आंदा सहाबी कि मैं एक भैन दे बारे सवाल नहीं कीता। एडे हयावां वाले सन सहाबी, 1-2 सवाल कीता, तीसरा सवाल करन लग्या झक गए ने। अल्लाह अकबर। ते असी की करने आ, असी ते सवालों की बारिश कर देने आ। और फिर साडा एक तरीका है कि एक बंदा मौलवी साहब को मसला पूछने वास्ते आया है, वो आके मसला पूछ रहा है ते मौलवी साहब अजे सीधे पदरे होण डे ने ते नाल दे बैठे मुक्तदी ने मसला दसना शुरू कर दिता। फिर जदों उस मसले दे विच बन गई ना कोई पेचीदगी, फिर आंदा मौलवी साहब दस्या जे जरा, ते तू शुरू तो ही मौलवी साहब नूं दसन दे।
اور مولوی صاحبان اس چیز نو حد تک سمجھتے ہیں کہ اے کہن کہ میرے علم وچ نہیں مسئلہ. مولوی صاحب نے بھی دسنا ضرور ہوتا ہے بھائی جے میں مسئلہ نہ دسیا میں پھر مولوی کادا ہویا, لوگ مینوں کی کہن گے. اس واسطے میں مسئلہ دسنا ہی دسنا ہے, پاویں غلط دساں, پاویں غیر مصدقہ ہوئے, پاویں غیر محققہ ہوئے, غلط مسئلہ ہوئے, میں دس کے رہنا ہے. میں دساں گا تے میرا مولوی پونا قائم رہندا ہے. میں تے اپنے پیغمبر سونے نو جاننا کہ میرے پیغمبر سونے کول مسئلہ پوچھن واسطے بی بی آئی, میرے پیغمبر فرماندے نے خولا جیڑا تو مسئلہ میرے کولوں پوچھ رہی ہے اجے میرے کولوں اس مسئلے دی وہی نہیں آئی. جدو میرا سونا نبی کہہ سکتا ہے مینوں نہیں پتا تے مولوی نہیں کہہ سکتا. اللہ اکبر. تو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ دو دفعہ سوال کیتا ہے, 3 بھیناں ہون تے یا رسول اللہ پھر جے 2 ہون. فرماندے نے اگوں ایک دے بارے میں پوچھ ہی نہیں سکیا, لیکن مینوں یقین ہے جے میں پوچھ لیندا تے اللہ دے رسول سونے نے یہ ہوئی آکھنا سی کہ ایک بھین والے بندے واسطے بھی یہ ہوئی بشارت ہے جڑا 2-3 بھیناں والے واسطے. اللہ اکبر. اتنا پیار اور اتنا محبت والا رشتہ ہے. اور اے بھیناں اگر بھرا صاف دل والا ہوئے, دل دے اندر ضد نہ ہوئے, دل دے اندر تعصب نہ ہوئے, تے اے بھیناں بعض دفعہ بھراواں واسطے ہدایت دا سبب بھی بن جاندیاں. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے ایک عورت نو گرفتار کر کے میرے سونے پیغمبر دے سامنے پیش کیتا ہے. اے عرب دے سب تو بڑے سخی حاتم تائی دی بیٹی اور عدی بن حاتم دی بہن ہے. اس دا نام صفانہ بنت حاتم ہے. کی نام ہے؟ صفانہ بنت حاتم. حاتم تائی دی بیٹی صفانہ ہے. اللہ اکبر. میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے اس عورت نو لیاندا گیا ہے. اللہ اکبر کبیرہ. میرے پیغمبر سونے نے اوندیاں ساری اپنی مبارک برکتاں والی چادر لا کے اس بی بی دے سر تے دے دیتی ہے. صحابہ کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا اے بی بی تے غیر مذہب دی ہے, پتہ نہیں ہے کون ہے. سونیا تساں برکتاں والی چادر دے سر تے دے دیتی ہے. آپ فرماندے نے صحابیو بیٹی بیٹی ہوندی ہے پاویں کسے کافر دی کیوں نہ ہووے. بیٹی ذرا بولو سارے اے جملہ بولو, بیٹی بیٹی ہوندی ہے پاویں کافر دی کیوں نہ ہووے. نوجوانوں عورتاں دے شوق اپنے دل دے اندر رکھ کے اسحاق کوٹ دے چوکاں بازاراں دے اندر کھڑے ہو کے غیراں دیاں بہو بیٹیاں نو دیکھن والو اور اپنے گھر دے اندر بیٹھ کے فیس بک جیسے فتنے نو جوائن کر کے چلا کے غیر عورت دیاں تصویراں ویکھ کے باقاعدہ انہاں نو لائک کرنے والو اور اپنے ساتھیاں دے اندر شیئر کرنے والو. اساں کس پیغمبر دا کلمہ پڑھیا ہے جیڑا کہندا تی تی ہوندی ہے پاویں. اللہ اکبر. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آئے, آ کے کہندے نے صفانہ گالے وے کہ اللہ دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم معافیاں تے رحمتاں تقسیم کر رہے نے. اللہ دے نبی سونے نو کہے کہ یا رسول اللہ میں حاتم تائی دی بیٹیاں, ابا میرا فوت ہو گیا ہے تے میرا پرا عدی مینو چھڈ کے اپنے بیوی بچیاں نو لے کے تے دوڑ گیا ایتھوں. یا رسول اللہ مینو اپنے پرا عدی تک پہنچا دیو. اللہ اکبر کبیرہ. اس عورت نے اپیل کی تھی یا رسول اللہ مینو میرے بھائی عدی تک پہنچا دیو. اللہ دے رسول نے فرمایا ٹھیک ہے میں پہنچا دیاں گا. کوئی قافلہ
مدینے جان والا ہوئے گا میں اس قافلے دے نال تینوں بھیج دیاں گا۔ اس بی بی نے ایک ہور ڈیمانڈ کر دیتی، کہندی ہے وے محمد سونیا صلی اللہ علیہ وسلم جے تو اینا صحابہ دا سچا مرشد ہے تے مینوں سواری بھی دے تے مینوں بندے بھی دے جڑے مینوں چھڈ کے آؤن۔ میرے پیغمبر نے بھی مقام دیتا، کیوں؟ سخی دی بیٹی ہے نا، ایک نامی گرامی شخص چودھری دی بیٹی ہے، میرے پیغمبر نے بھی اس دے مقام نو مجروح نہیں کیتا۔ اللہ اکبر۔ مورخین لکھ دینے کہ 30 دے قریب میرے پیغمبر نے اپنے صحابہ نو نال ٹوریا، سواریاں بھی دیتیاں کہ جاؤ اس صفانہ نو اے دے پائی عدی دے حوالے کر کے آؤ۔ اللہ اکبر کبیرہ، صحابہ کرام جا رہے نے، نا اینے صحابہ نے وچ ایک کلی بی بی ہے، میں قربان جاواں صحابہ کرام تو نظراں چکائیاں ہویاں نے، نیویاں پائیاں ہویاں نے۔ اللہ اکبر کبیرہ، چل دے جا رہے نے، عدی بن حاتم تک پہنچے نے۔ عدی بن حاتم نے اپنی بھیڑ صفانہ نو ویکھیا ہے، ویکھیا نال اینے زیادہ بندے جا رہے نے، جا کے اپنی بھین نو ملیا ہے، سب تو پہلا سوال کردا ہے، نی صفانہ بھینے تیرے کولو کھانا بعد وچ پچھاں گا، پانی تیرے کولو بعد وچ پچھاں گا، نی ہور تیریاں ضرورتاں بعد وچ پوریاں کراں گا، پہلا مینوں اے دس محمد تے محمد دے ساتھیاں وچ اینے دن گزار کے آئی ہے، اینیاں راتاں گزار کے آئی ہے، نی صفانہ اے دس نی تیری عزت بھی بچی ہے کہ نہیں؟ تے بھین کی آندی ہے وڈیا غیرت مندہ، تو تے اپنے بیوی بچیاں نو لے آیا سیں نا تے مینوں چھڈ آیا سیں، ہون میں آپ آئی ہاں تے میریاں عزتاں دا تینوں فکر پہ گیا ہے، سن لے جو عزت میں محمد صلی اللہ علیہ وسلم تے دے ساتھیاں میں رہ کے پائی ہے، میں سکیا ماں جمعہ پراوا تیرے دروازے تے بھی وہ عزت نہیں پائی۔ اللہ اکبر، تو آنا اینا عزتاں لٹیاں نے تیریاں، سن میں ویرا اجڑے وانگ فقیراں نال میرے نی آئے، سن میں ویرا اجڑے وانگ فقیراں نال میرے نی آئے، پیری چپلیاں کھجی والیاں گل ٹاٹ جنہاں نے پائے، تے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں، چہرے چن بدر جوں چمکن پر حالت وانگ فقیراں، اے لے گئے سی مینوں تے لے آئے نہیں مینوں، اے لے گئے سی مینوں تے لے آئے نہیں مینوں، ایڈے نہیں شرماں والے اکھ چک کے نہ ویکھیا نہیں مینوں، ایڈے نے بھولے پالے وچ سفر دے مینوں بلاون ایڈی نال نرمائی، تی بھین کر بولن مینوں یا جویں سمجھن مائی، وے اینا دیاں کی صفتاں پوچھنا ہے، وے اینا دیاں کی صفتاں پوچھنا ہے، ویکھ اینا دا حالا وے ویکھن والا ہی ایک پیر اینا دا۔ میں کیا سی نا بعض دفعہ بھیناں ہدایت دا سبب بن جاندیاں، اینا دیاں کی صفتاں پوچھنا ہے، ویکھ اینا دا حالا ویکھ
ویکھن والا ہی ایک پیر ناندا جدا نام محمد آلہ اللہ اکبر اچھا انیاں تعریفاں اخے نریاں تعریفاں نہیں ادی میرے ویرا میں تے تینوں لین واسطے آئی ہاں چل او سونے نبی کو چلیے تے جا کے کلمہ پڑھ کے مسلمان ہو جائیے عدی بن حاتم بھی میرے پاک پیغمبر سونے دی خدمت وچ گیا دوویں بھین بھراواں نے کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گئے اللہ اکبر عدی کہندا میں سونے پیغمبر دے گھر دا حال ویکھیا حجرہ ویکھیا پہلے نمبر تے میں گیا تے ایک کھجوراں دے پتیاں نال بھریا ہویا ایک بستر سی اللہ دے رسول سونے نے میرے تھلے بچھایا فرمایا تو مہمان ہے تو اس بسترے تے بہ میں ننگی زمین تے بہ جاؤں پھر حجرہ ویکھیا کہ اگر لتاں سیدھیاں کر کے بندہ بیٹھ جائے یا لیٹ جائے تو سر ایک دیوار نال لگدا ہے پیر دوسری دیوار نال جا لگدے سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا سلام اس پر کہ جو ٹوٹے ہوئے حجرے میں رہتا تھا سلام اس پر کہ جو ہر وقت سچی بات کہتا تھا اللہ اکبر میرے سونے نبی دے حجرے دا یہ حال ویکھیا میں انہوں سوچیا عدی نے سوچیا ہوئے گا میں انہوں کی آکھاں جے میں بادشاہ آکھاں تے مینوں اے دا کار بادشاہاں والا نظر نہیں آؤندا تے جے نعوذ باللہ میں حقیر آکھاں تے مینوں اے دا چہرہ حقیراں والا نہیں لگدا اللہ اکبر کلمہ پڑھیا تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا مرید صحابی بن گئے وہ یہ تے سکیاں بھیناں نے نا میں تیری ملاقات ایک بھین بھراواں نال کراواں اے بھین سکی ماں جمی بھین نہیں ہے دودھ دی بھین غزوہ حنین دے اندر اے او جنگ ہے حنین کہ سب تو زیادہ مال غنیمت مسلمانہ دے ہاتھ اس جنگ تو بعد آیا ہے جنگ حنین 4000 اونٹ آئے مال غنیمت کئی ہزار بکریاں اور کئی ہزار من چاندی مسلمانہ دے ہاتھ آئی اور 6000 مرد تے عورتوں مسلمانہ نے قیدی بڑھایا اور ان قیدیاں دے اندر جس طرح کے میں دسیا مرد بھی نے عورتاں بھی نے اللہ اکبر ایک بی بی بار بار صحابہ نو کہندی ہے وے محمد دیو نوکرو صلی اللہ علیہ وسلم وے مینوں اپنے سالار نال ملاؤ تے صحیح اپنے وڈے نال مینوں ملاؤ تے صحیح اپنے محمد نال مینوں ملاؤ تے صحیح اللہ اکبر کبیرہ تے صحابہ کہندے نے نی اماں نی تو ساڈے نبی نو کی آکھنا ہے ساڈے نبی تے کدے کسے غیر عورت نو ملے ہی نہیں ساڈے پیغمبر نے تے کدے کسے غیر عورت وال ویکھے ہی نہیں اے بی بی کہندی ہے وے ایک وارا مینوں ملاؤ تے صحیح جدو میں اس سونے نو ملان گی تے راز سارے تواڈے سامنے آ جان گے اللہ اکبر کبیرہ اللہ اکبر صحابہ کہندے نے سمائی دے وال غبار آلود نے والاں دے اندر کٹا پیا ہویا ہے مٹی پئی ہوئی ہے پھٹے پرانے کپڑے نے ٹوٹی پھوٹی جتی پیریں پائی ہوئی ہے اساں سونے پیغمبر سونے دی خدمت دے اندر پیش کیتا یا رسول اللہ ایک مائی ہے تو اڈے نہ ملاقات کرنا چاندی ہے تو انو کچھ کہنا چاندی ہے ہاں ہاں مائی کون ہے تے کتھوں آئی ہے تے کی کہنا چاندی ہے تے مائی کہندی
ہے سن میں پیر پیران دیا پیرا تو بیٹھا ہے وچ کچہری میں پردیسن دور دراڈی وے گل سنی ایک میری اللہ اکبر وے اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے وے دکھ درداں دیاں گلاں کرنیاں آج کچھ نال میں تیرے وے نال اللہ اکبر لے لے نام تیرا میں ہن تک صفتاں تیریاں گاواں وے کری سلوک تو وانگ پراواں میں قربان ہو جاواں سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں وہاں تیری پین رضائی تے تو اے ویر پیارا وے تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں میں شیمہ میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں اللہ اکبر کبیرہ وے ماں میری تینوں دودھ پلاندی تے میں سا تینوں چاندی وے نال محبت چاندی تینوں تے سارا دن کھڈاندی وے اج تو بن گیا پیر جگاں دا اللہ اکبر ویرا ایک ویڑا سی میں تیرے واسطے دعاواں کر دی ہونتی ساں یا ربنا اب کے لنا محمدہ یا ربنا اب کے لنا محمدہ اللہ میرے ویر نو لمیاں جوانیاں دیویں اللہ یہ دیاں حیاتیاں لمیاں کریں اللہ اکبر کبیرہ وے ویرہ ایک ویڑا سی میں تینوں کھٹانتی ہندی ساں اللہ اکبر کبیرہ کی کہیں دیئے نکیاں ہندیاں ویکھی سی میں تیری شکل پیاری وے بڑھیاں ہویاں یا کر ویکھی آج میں دجی واری وے آج تو بن گیا پیر جگاں دا تے پایا شان اچیرا اصحاباں تیرے پکڑ لے آندائی آ قوم قبیلہ میرا تے میں ویرا قیدن ہو کے آج آئیاں تیرے دوارے آگل سن کے تے چھم چھم رو پے پاک رسول سہارے تے موڈیاں تو چادر لا کے اس دے ہیٹھ وچھائی ہیٹھ وچھا کر شیمہ کارن اتے ادباں نال بٹھائی تے نفرت کیتی اصحابہ نے غیر مذہب دی مائی کمبل پاک مزمل حضرت کیوں اس ہیٹھ وچھائی تے نبی کے آنا نفرت کرے ہو نبی کے آنا نفرت کرے ہو اے اللہ ٹور لے آندی اے جے میری پین رضائی جو مینو رہی کھڈاندی حکم
حکم دیتا اصحابہ تائیں پاک رسول پیارے ادب و احترام و شیما پاروں چھڑ دیو قیدی سارے جلدی چھڑ دیو قیدیاں تائیں جد حضرت فرمایا پین شیما سنے قیدیاں اوتھے کلمہ بول سنایا اللہ اکبر اوے اسی ماں جمیاں بھیناں نال او سلوک نہ کریے جے ساڈے گھر وچ آ جان ویکھ کے متھے وٹ پا لئیے جے عید دین دا موقع آوے بات دلے نہ خواستہ نہ چاندیاں ہویاں آپ نہیں جاندے بیوی نو کلنے آ لے پھڑ 1000 روپیہ ماریا سو متھے جا کے او دے اللہ اکبر آپ میں مصروف بڑا ہاں او پھر بیوی آندی ہے کہ نرا 1000 روپیہ تے تھوڑا ہے اگے ساریاں تو سستا کیک کتھوں لبدا ہے پھر ساریاں تو سستا کیک کتھوں لبدا ہے جا پھر انہوں دے آ اللہ اکبر ایک سوٹ اچھا کوئی تیرے گھر کو لیا پیا پرانا سوٹ کوئی نہیں بیوی نو پوچھدا ہے تیرے کول کوئی پیٹی اچ کوئی صندوق اچ کوئی لیا پیا سوٹ کوئی نہیں او جا کے دے آسو اللہ اکبر انج کر کے عید دیتی نہ انہوں عید دی خوشی نہ انہوں خوشی کہ میرا پرا عید دین واسطے آیا ہے نہ انہوں کوئی کھان پکان دی خوشی اللہ اکبر ویکھ کے او دا بیچاری دا رنگ اٹھ گیا جس طرح دی عید انہوں آئی ہے اور جس طرح دا حلیہ لے کے اے دی پاپی انہوں عید دین واسطے آئی ہے اے دیاں ساریاں خوشیاں خاکچ مل گئیاں نہ دوستو اینا کرو دعاواں لیا کرو اینا دیاں ٹھنڈیاں ساواں تے ہاواں تے ہوکیاں کرو بچیا کرو اللہ ذوالجلال والاکرام دی بارگاہ دے اندر دعا ہے اللہ سانو اپنیاں بھیناں نال صحیح معنیٰ دے اندر اپنا فریضہ سمجھ کے فرض منصبی سمجھ کے اللہ اینا نال سانو پیار تے محبت کرن دی توفیق عطا فرمائے اینا دا حق جو ساڑے ذمے ہے اللہ ادا کرن دی توفیق عطا فرمائے اور اس معاملے دے اندر سرخ روح ہو کے اللہ سانو دنیا تو جان دی توفیق بخشے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین